الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء ولسوف يرضى آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين یا الہی صدیق سا ایمان پیدا کر یا الہی صدیق سا ایمان پیدا کر عمر سا جلی انسان پیدا کر جہاں سے حیا گم ہو وہاں عثمان پیدا کر علی شیر خدا کی آن پیدا کر درود شریف پڑھ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید بھائیو دوستو بزرگو تمہارے سامنے اللہ رب العزت کی پاک کلام قرآن مجید فرقان مجید ایک آیت تلاوت کی تھی دعا ہے اللہ میں حاجت کوئی دا صحیح معنی مفہوم مطلب بیان کرنے کی توفیق عطا فرمائے تین دو بعد اللہ رب العزت دعا کو اور میں کو صحیح معنی قرآن مجید اور حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے شریعت ہوتے عام کی توفیق عطا فرمائے اللہ رب العزت پارا میرا سننا سناونا مل باونا اپنی بارگاہ کے اندر قبول اور منظور فرمائے تو آدھے میرے واسطے نجات رحمت اور بخشے دا ذریعہ جب بڑا میں آپ چاہتا آمین جڑا میں تھوڑے سامنے آیت تلاوت کرتے ہیں اللہ رب العزت نے ای آیت کے اندر نبی دے یار نبی علیہ السلام دے پہلے خلیفہ بلا فصل
حضرت ابو بکر صدیق صالح رضی اللہ تعالی عنہ دا اللہ نے آیت کے اندر تذکرہ فرمایا. یہ مہینہ جمادی الثانی 22 تاریخ کو سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کی وفات ہے. این واسطے میرا دل چاہتے جو میں کچھ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نبی دے یار دا میں تذکرہ کرا. نبی بھی سونا تے نبی دے یار بھی سونے. پر ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایندا تا اللہ نے شان تے مقام بھی سارے صحابہ وچ اونچا بنا چھوڑے. حضور علیہ الصلوۃ والسلام نے اپنے یار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کو اپنی زندگی دے اندر ہر کم دے اندر حضرت ابو بکر صدیق کو شریک رکھیا. مسجد وچ ابو بکر صدیق کٹھے، مدرسے وچ ابو بکر صدیق نبی دے کٹھے، سفر وچ نبی دے کٹھے، حضر وچ نبی دے کٹھے، پہاڑاں وچ نبی دے کٹھے. فرمایا جت جت دیکھوں ابو بکر صدیق نبی دے نال مل دے. حتیٰ کہ اج دیکھو اللہ نے ابو بکر کو شان دیتے. فرمایا کوئی کتھاں کیڑے قبرستان دے اندر ستا پہ، کوئی کیڑے قبرستان دے اندر ستا پہ. قربان وجہ ابو بکر صدیق نبی دے پہلو وچ ستا پہ. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کو اللہ نے بڑا شان دیتا. ایک بندہ، ایک بزرگ مسجد نبوی دے اندر تشریف فرمان، پوچھن والا پوچھ دے جو اے دسو حضرت ابو بکر تے حضرت عمر دا شان کیا ہے؟ وہ آکھن لگا میں دکھاواں دساواں تے کو یا دکھاواں؟ آکھن لگا آمد کو دکھاواں حضرت ابو بکر تے عمر دا شان اے ہے اج نبی دے نال نبی دے روزے دے وچ آرام پہ فرمیندن. اللہ نے انہاں کو ایہو شان دیتے. زندگی دے اندر بھی نبی دے کٹھے ہن تے زندگی دے بعد، مرن دے بعد، موت دے بعد، دنیا تو ونجن دے بعد اج بھی نبی دے کٹھے ہیں. امام باقر رحمت اللہ علیہ کو کوئی پوچھا حضرت ابو بکر عمر دے بارے دے اندر تہاڈی کیا رائے، تساں کیا تاثرات رکھیں دے وے؟ انہیں بھی یہ کچھ فرمایا میں یہ تاثرات رکھے دا زندگی وچ بھی نبی دے کٹھے ہن تے زندگی دے بعد بھی نبی دے کٹھے ہن تے جدا قبر وچ اٹھی سن ول بھی نبی دے کٹھے ہو سن، جدا میدان معاشر ہو سی ول بھی نبی دے کٹھے ہو سی. ایمان نال دسو ہاں جڑا نبی دے کٹھے ہو سے انہاں کیا شان تے کیا مقام ہو سے. امام باقر رحمت اللہ علیہ کو کوئی پوچھا سیاں مسئلہ دساؤں ہاں یہ جڑی تلوار ہے یہ تلوار دا دستہ، تلوار دی مٹھ، تلوار دا دستہ ایسا چاندی دا بڑھا سکتے ہیں؟ تو امام صاحب نے فرمایا ہاں بڑھا سکتے ہوئے. آکھن لگا سیاں کوئی دی دلیل دیو ہا. امام باقر رحمت اللہ علیہ فرمایا حضرت ابو بکر صدیق دی جڑی تلوار ہے نا اوندا جڑا دستہ تے ہتھا وہ چاندی دا، او نبی دا یار جو ہے نبی دا یار وہ کام کر سکدے جڑا شریعت دے اندر جائز ہوئے. فرمایا نبی دا یار وہ کام کر سکدے جڑا شریعت دے اندر جائز ہوئے. حضرت ابو بکر صدیق صالح رضی اللہ تعالی عنہ کو اللہ نے بڑیاں شانہ دیتی ہیں، اللہ نے بڑا مقام دیتے، بڑی عزت دیتی ہے. ایک نوار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جمعہ دا خطبہ پہ دے دیا. جمعہ دا خطبہ ارشاد فرمیندے ہوئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جمعہ دی نماز دے ہوتے ممبر دے ہوتے اعلان فرمایا جو کل سویرے ایک کوئی ساڈے کول مال ہے اٹھ وغیرہ بیت المال دے اندر ایک کل سویرے اساں جڑا نا فلاں جگہ دے ہوتے ایک تقسیم کرے سوں تے سارے لوگ اتھیں جمع تھی ونجائے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمیندے وال اساں ہر بندے کو خود سڑے سوں اعلان کرے سوں ایویں کوئی بندہ جلدی دے نال نہ آوے، بھیڑ نہ تھی ونجے.
تا سویر دا ٹائم دیا سویر بیمار تھی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ اون مقام دوتے پہنچے جڑے مقام واسطے انہوں نے اعلان کیتا جو ہی مقام دوتے اسا اٹھا دی تقسیم کرے سن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمایا نبی دے یار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ مقام دوتے پہنچے نا جنہیں واسطے اعلان فرمایا جو کل آسان اٹھ تقسیم کر سوں حضرت ابو بکر صدیق نے اعلان فرمایا اللہ نے ابو بکر کو شان دیتے مقام دیتے آج ونجو یہودی دے مورخ پڑھو یہودی بھی لیکن نبی دے بعد مسلمان دا خلیفہ ابو بکر صدیق ہے عیسائی دے مورخ پڑھو عیسائی دے مورخ لکھ گئے نا نبی دے بعد مسلمان دا خلیفہ ابو بکر صدیق ہے دنیا دے سارے فرقے کو پڑھو دنیا دے سارے مذہب کو پڑھو انگریزیں کو پڑھو مسلمان کو پڑھو غیر مسلم کو پڑھو انگریز مورخ کو پڑھو سارے لکھ گئے نا نبی دے بعد ایمان والے دا خلیفہ ابو بکر صدیق ہے سوا ایک فرقے دے سوا ایک جماعت دے میں حقیق بیان بیٹا کہنا میں دعوے دے نال آکھ سکتا سوا ایک فرقے دے اللہ دی کل کائنات دے اندر اللہ دی دھرتی دے ہوتے مسلم غیر مسلم سارے لوگ لکھ گئے جو مسلمان دا پہلا خلیفہ ابو بکر صدیق ہے فرمایا نبی دی مسند تے باون والا ابو بکر صدیق ہے نبی دے مسلح دا وارث ابو بکر صدیق ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمایا اعلان فرمایا صبح دا ٹائم دیا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرمایا مقام دوتے پہنچن حضرت عمر سے بھی مقام دوتے پہنچن جو اٹھ تقسیم کرو حضرت ابو بکر صدیق دے حضرت عمر سے جو مقام دوتے پہنچن فرمایا ایک بندہ بھجدا ہویا دوڑدا ہویا وہ بھی حویلی دے اندر داخل دی گئے جتا اٹھ کھڑے آنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے فرمایا میں تے کل اعلان کی دامی کوئی بندہ جلدی دے نال نہ ویجے گسلے سوں فرمایا سا اللہ دی مخلوق دے اندر انہاں کو تقسیم کرنے اللہ دی مخلوق دے اندر چلاونے اللہ دی مخلوق کو ڈیونے فرمایا اے جوانے دی گھر والی نے رسی لیتی نکیل لیتی تو ہی چاون شاید تے کوئی اٹھ مل بوے اپنی سواری کہنی ہے جوان رسی کے فرمایا اونجا دے اندر داخل دی گئے جتا حضرت ابو بکر دے حضرت عمر سے کرن دے لوگوں او کے جا منظروں سے جتا عمر بھی موجود ہو سے تے ابو بکر بھی موجود ہو سے او کے جا منظروں سے کے جا سماؤ سے جتا نبی دے یار کھڑے ہو سے نا جتا نبی دے تعلیم یافتہ کھڑے ہو سے جتا نبی دے شاگرد کھڑے ہو سے نا کوئی تیرا شاگرد ہے کوئی میرا شاگرد ہے کوئی معلم دا شاگرد ہے کوئی فلاں یونیورسٹی دا پڑھیا ہوا ہے قربان منا لوگوں اصحاب محمد کریم دی یونیورسٹی دے پڑھے ہوئے ہیں نا کہیں دا استاد کوئی ہوئے کہیں دا استاد کوئی ہوئے صحابہ او جماعت فرمایا شاگرد صحابہ نا انہیں دا استاد محمد رسول اللہ آپ پیا دنیا دے شاگرد ناکام ہو سکتے نا تیرا شاگرد ناکام ہو سکتے میرا شاگرد ناکام ہو سکتے بڑے ماہر استاد شاگرد ناکام ہو سکتے دنیا والے ہو اللہ دی قسم جاتے آ سکتا محمد شاگرد کدیں ناکام نہیں ہو
سکدے محمد دے شاگرد کامیاب خود قرآن پیا دے اولئک هم المفلحون جنہیں کو قرآن کامیاب آکے دنیا انہیں کو ناکام نہیں آگ سکتی برحال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمایا کھڑے نے جوان رسی چاہ کے نکیل چاہ کے اندر داخل ہو گیا ہے کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے فرمایا وہ رسی کی دیئے رسی گنتے بطور تنبید ہی نوجوان کو ماری ہے چل باہر نکل ونجا سا اعلان کرے سوجدہ نہ گن سکو ہم سے اسا گھر گنتے نہیں ونجنا صدیق دے ہو جوانے جے کپڑے بھی اللہ دے دین دی خاطر فرمایا بیتے اللہ دے دین دے ہوتے لانی دا صدیق دے ہو جوانے فرمایا جڑا مکہ دا تاجرہ سارا سونا دے چاندی محمد دے قدم وچ رکھ دیتا صدیق دا ہو جوانے فرمایا ٹاٹ دا لباس پا دے رحمت والے نبی دی مجلس دے اندر بیٹھا تے اللہ جبرائیل دے ذریعے سلام بیٹھا بھیجے دا جبرائیل ونج میرے محبوب نبی کو آگو پوچھا ابو بکر صدیق نو ہی حال وچ میں اللہ تیرا دی یا کہنا ساری دنیا دے لوگ کوشش پہ کریں دینا محنتہ پہ کریں دینا کوئی نمازی نماز پڑھ دے جو اللہ راضی ہو بنجے قرآن دی تلاوت کرنے والا قرآن دی تلاوت کرنے دا جو اللہ راضی ہو بنجے فرمایا حج کرنے والا پیسہ لینا جو اللہ راضی ہو بنجے فرمایا لوگ عشر پہ دے دن زکاة پہ دے دن نیکی دے کام پہ کریں دن جو اللہ راضی ہو بنجے قربان ونجا صدیق ہو جوانے اللہ سلام پیا بجینا تے اللہ فرمے دے محبوب بیت صدیق تے راضیاں اے دے ساتھ یار صدیق بھی میں اللہ تے راضی ہے اور جنہیں کو اللہ پوچھے جو تمہیں نے ہوتے راضی ہے یا کوئی نہ ہوتا کیا شان دے کیا مقام ہو سے وہ جنہیں کو اللہ پوچھے جن کو اللہ سلام بھیجے آج دنیا دا فرمایا کوئی انسان صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے ہوتے معاذ اللہ استغفر اللہ کیچڑ اچھالے معاذہ پڑے اپنا منہ سنبھال پہلے اپنا منہ دھو پہلے اپنے عصب نسب کو دیکھ میرا صدیق بھی پاک ہے میرا ابو بکر صدیق بھی پاک ہے میرا محمد بھی پاک ہے میرے محمد دی جماعت بھی پاک ہے میرا نبی بھی اعلیٰ میرے نبی دی جماعت بھی اعلیٰ فرمایا ابو بکر صدیق دا او جوان ہے جن تن من دھن سب کچھ محمد دے ہوتے قربان کر چھوڑی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے بطور تنبید رسی گھنتے ماریے جوان بار چلا گئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمایا حضرت عمر صحیح ڈوئیں تقسیم کریں دے رہگن چلیں دے رہگن اٹھ تقسیم ہو گے نا اللہ اکبر کبیرہ اتے اللہ معاف فرماوے اتے حکمران سارا کچھ کھاوے نا عوام روندی پئیے عوام پریشانی دے عالم دے اندر ہے عوام دے گھر دے اندر فرمایا اٹا تک نہیں ملتا عوام پریشان ہے قربان ونجا جلا خلفاء راشدین دا دورہ محمد غلام دا دورہ فرمایا کوئی انسان بھوکا نہ مردا کوئی انسان پریشان نہ ہوندا محمد سپاہی تے محمد غلام آکھو قرآن والے نبی والے شریعت والے جنگلاں تے پہاڑاں دے اندر پہنچ دے جنگلاں تے پہاڑاں دے اندر اللہ دی مخلوق دا خیال کھڑے کریں دے ان کریا کریا بستی بستی دے اندر اللہ دی مخلوق دا خیال کھڑے کریں دے آنا حضرت عمر تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہما فرمایا اٹھ تقسیم کریں دے رہ گے نا کریں دے رہ گے دل اٹھ تقسیم تھی گے نا فرمایا حضرت ابو بکر صدیق نے فرمایا وہ جوان کتا ہے جڑا جوان پہلے پہلے اندر داخل دیا آدھے سیاں میں کھڑا دیا حضرت
ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کو سڈن دے بعد آمد کو نبی دے یار صدیق دا تذکرہ سناوا صدیق ایویں نہیں بنیا ایکو اللہ بھی صدیق آکھیا ہے تے محمد بھی صدیق آکھیا ہے ایکو اللہ بھی جنتی آکھیا ہے تے محمد کریم نے بھی جنتی آکھیا ہے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرمایا اس نوجوان کو سرن قریب ہم دے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرمایا اے رسی تے نکیل جڑی ہے گھن تے آکھن لگن اے گنا میں بطور تنبیہ دیتے کو مریم یارا متا کل قیامت والے دی اللہ پوچھ گنے صدیق میں اللہ تے کو امیر المومنین بنایا مسلمان دا خلیفہ بنایا ابو بکر تو لوگیں کو رسیاں ماریا میں انگال دا جواب دیا کو ابو بکر صدیق روندا کھڑے قربان ونیا صدیق دے جتے مبارک دو ایمان والے او صدیق جیاں جوان روندا کھڑے آدھے و یارا گھنے رسی ہے میرے گنو بدلا گن گنا آج صدیق دے منن والے ہو ذرا تو ساندے میں اپنے گربان دے اندر جھانکو کل قیامت والے دی رب کو منہ کی میں دکھاونے تہتے میں کتنا لوگیں دے دلان دوتے موگ ڈلے ہو سنا کتنا لوگاں کو تکلیف پہنچائی ہو سے کتنا لوگاں دے دلان دوتے کاری ضرب لاتے قبر دے اندر ویسے نبی دے یار صدیق کو دیکھ فرمایا میرے کنو بدلا گن گنا کل قیامت والے نعمت اللہ پوچھ گنے یا نبی اعلان کھڑا کریں دا او دنیا والے ہو اگر کہیں بدلا گرنا ہوئے تو میں محمد بدلے دیون واسطے تیار ہاں متا اللہ دی بارگاہ دے اندر تو صاحبانتے درخواست دیو آج میں محمد دنیا دے ہوتے بدلے دیون واسطے تیار ہاں میں نبی دا امتیا نبی دے کلمے پڑھن والا تو تے میں زندگی میں گزاروں جنہوں تے اللہ بھی راضی ہوئے تے اللہ دا حبیب بھی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا نکیل تے رسیہ تائیں کتنا لوگوں کو تکلیف ریتیوں سے کل قیامت والے نہیں اللہ ذرے ذرے دا حساب گن سے اے ملک پاکستان دی عدالت نہیں اللہ دی عدالت لگنی ہے اس خالق تے مالک دی عدالت لگنی ہے جتا ذرے ذرے دا حساب ہونے اللہ اعلان فرمے سے او غریبو آج آؤ میں اللہ تو کو بدلا گن دریوا آؤ مسکینو میں تو کو اللہ بدلا گن دریوا آؤ دنیا دوتے تورو تے ظلم کیتا گیا دنیا دوتے تورو تے ستم کیتا گیا فرمایا دنیا دی عدالت دے اندر تو کو انصاف نہ ملیا فرمایا او دنیا دی عدالتان جتا ضمیر ویک میں دے آنا جتا انصاف ویک میں دے آنا کرسیاں دے ہوتے انسانی شکل دے اندر درندے بیٹھے ہوں دے آنا اپنا پیسے دے بچو ضمیر وے چھڑے دے آنا فرمایا دنیا دے بچو ضمیر وے چھڑے دے آنا کوٹھی تے بنگلے دے بچو اپنا ضمیر وے چھڑے دے آنا دنیا دی بھل بھل دی خاطر اپنا ضمیر وے چھڑے دے آنا فرمایا او دنیا دی عدالت آنا اے رب العالمین دی عدالت ہے فرمایا اتھا انصاف ملے یا نہ ملے میں اللہ دی عدالت دے اندر انصاف مل سے فرمایا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ روندے کھڑنا تے آدھے کھڑن میاں میرے کو بدلا گن گنا متا قیامت والے نہیں اللہ پوچھ گندے اے چاندنی دی زندگی اے چاندنی دی بہار ول قبرہ دا مہمان بننے ول میدان معاشر لگنے اللہ دی پیشی لگنی میاں اتا ذرے ذرے دا حساب ہونے ترازو لگنے ترکڑی لگنی اٹے تے پیسن دی تول نہیں ہونی کھجر تے مولی دی تول نہیں ہونی فرمایا اناج تے گندم دی تول نہیں ہونی تیرے میرے عملان دی تول ہونی ہے فرمایا اللہ دی دھرتی دے ہوتے راندے ہوئے سونے عمل بناونا تیڑا کم ہے قیامت والے دی جنت رستے دکھاون میرے اللہ دا کم ہے حضرت ابو بکر صدیق جیاں جوان جے کو نبی جنتی آکھے جے کو اللہ جنتی آکھے جے کو اللہ دا قرآن جنتی آکھے آگو جا سبحان اللہ صدیق جنتی ہے نا جے کو اللہ جنتی آکھے جے کو نبی جنتی آکھے
ابو بکر صدیق یا جوان فرمایا تڑپ گیا ہے رو گیا ہے تے آدھا اے گن میرے کنو بدلا گن گنا ماریا بھی بطور تنبیہ دیا فرمایا جوان سامنے آیا کھڑے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آنے کریں دینا حضرت ابو بکر صدیق کو ادھر سہی آئے کیا پہ کریں دے ہو تسا امیر المومنین ہو 9 لاکھ مربع میل دے تسا حاکم ہو 9 لاکھ مربع میل دے تے صدیق اکبر نے اسلامی لشکر فرمایا بھیج تے اسلامی پرچم لہرا دیتا نبی دا کلمہ پہنچا دیتا نبی دی شریعت پہنچا دیتی ہے فرمایا نبی دا دین پہنچا دیتا پاکستان پونے 3 لاکھ مربع میل دے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمایا 9 لاکھ مربع میل دے نبی دا دین بھی پہنچا دیتا تے اللہ دا قرآن بھی پہنچا دیتا حضرت امیر عمر دن سیاں کیا کھڑے آدھے لوگ دلیر دی وزر جسا تا بطور تنبیہ دے ماریا سزا نہیں دی حضرت ابو بکر صدیق دے اکھا میں جو انجو آگے نا تے حضرت ابو بکر صدیق روندے بیٹھنا تے حضرت عمر کل قیامت والے اللہ دی بارگاہ دے اندر اگر میرے کو پوچھا گیا میں کو کون بچے سی ہے حضرت ابو بکر دیا جوان روندا کھڑا ہے یار جڑا جوان فرمایا اے چھوٹی جئی رسی بطور تنبیہ دے مارے سی تے روندا کھڑے پتہ اللہ دی بارگاہ دے اندر کیا بن دے ایمان نال دسو ایو جیا جوان کریم باغ فتح کھا سکدے ایو جیا جوان جڑا تن من دھن نبی دے تے قربان کر دیتا ایو جیا جوان فرمایا جڑا کپڑے دا جوڑا ویتے نبی دے دین دی خاطر خرچ کرن والا ہے بلا ایو بھی کریم باغ فتح کھا سکدے فرمایا نہیں اے جھوٹا الزام ہے اے نبی دے شاگرد تے الزام ہے نبی بھی پاک ہے اگو نبی دے شاگرد بھی پاک ہے نبی بھی سونا تے نبی دے یار بھی سونے آتے کہ باغ فتح کو کھا گیا نہ دا مطالبہ حضرت علی سے نے کیتے نہ حضرت علی دی آل اولاد نے کیتے نہ آل بیت نے کیتے آج 15ویں 14ویں صدی دے اندر ایک درد پہ گئے جو اے مطالبے تے حق انہیں دے ایو ودا چھڑوے دے فرمایا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا دور حکومت آئے حضرت ابو بکر صدیق دے بعد حضرت عمر دا دور حکومت آیا حضرت عثمان دا دور حکومت آیا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ خود مسئلہ سنبھالوں نے تھے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بہادر اللہ اکو علی سونا بھی ہے علی دلیر بھی ہے علی بہادر بھی ہے بل حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے باغ فتح کو واپس کیوں نہ کیتا اے حقیقت دے اندر اے مال فائے ہے فرمایا جرا بغیر جنگ دے وصول کیتا ونجے اے انکو مال فائے آدن اور این مال فائے دے اندر فرمایا تمام لوگیں دا حصہ ہے نبی اپنے کو رکھنا چاہے رکھ سکتے اگر نبی دی ملکیت ہے نبی دی کوئی جائیداد ہے تا جی میں فاطمہ دا حصہ بڑھ دے ایویں نبی دے گھر والے دی اٹھوک تا بڑھ دی ہے نا ایویں نبی دے گھر والے دا حصہ بڑھ دے نا نبی دے پیے دھییں دا بھی حصہ بڑھ دے نا فرمایا اے نبی دے گھر والے دا حصہ بھی وال بڑھ دے نبی دے دھییں دا حصہ بھی وال بڑھ دے لیکن اللہ دے نبی امام الانبیاء محمد الرسول اللہ کو جا صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال فرما کے فرمایا اسا پیغمبر نبی رسول دنیا واسطے نہیں ہم دے اسا دنیا دے پونجاری نہیں اسا سچے رب دے پونجاری ہیں اسا مال دے پونجاری نہیں اسا رب دے پونجاری ہیں جائیداد دے پونجاری نہیں رب دے پونجاری ہیں بہرحال میں اپنی گال مکاواں فرمایا اسا رب دے پونجاری ہیں جڑا مال نبی دا ہوندے فرمایا کہ وراثت نہیں ہوندا نبی دا مال جو کچھ بھی ہوندے اے اللہ دی مخلوق دوتے تقسیم کر دیتا ویندے یہ ہوتے ہوندے جو نبی دی آل اولاد وہ بھی استعمال کریں دیں بہرحال حضرت حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر بی بی فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا فرمایا ایک دیمار حضور علیہ السلام دی خدمت دے اندر ویندن تے عرض کریں اللہ دے نبی اے پانی میں خود آپ بھریں دیا اٹا اپنے ہتھاں دے نال بودیں دیا سیاں میں گھر دے کم کار آپ کریں دیا توڑے کول اے غلام تے نکرانیاں تے آئے ہوئے مہربانی کرو میں کوئی دیوا توڑے میرے نبی آمنہ دلال فرمیدن
فرمایا فاطمہ اساں این دنیا دے تے عیش و عشرت واسطے نہیں آئے، این دنیا دے اساں اللہ کو راضی کرن واسطے آئے ہیں۔ کہوں اللہ کو راضی کرن واسطے آئے ہیں۔ اے دھی گئے حضور سید کول جو میں کوئی باندھی گھنا وا میرے گھر دے اندر میں کو کام کار کروے سے، اور اللہ دے نبی بنا کو دے دے بن فلاں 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 تقسیم کر دیتے نے، لہذا میرے گھر دے اندر فرمایا میرا اے ہاتھ بٹے سے میرے گھر دے اندر میرے نال رہتے کام کروے سے تیرے میرے نبی آمنہ دے لا امام الانبیاء محبوب الانبیاء سلطان الانبیاء تیرے میرے نبی آمنہ دے لال فرمیدن میری بیٹی میری دھی کار سن میں محمد ہیندے کنوی تے کو زیادہ قیمتی چیز دیونا چاہتا ہیندے کنوی زیادہ قیمتی چیز دیونا چاہتا۔ فرمایا ہی میں کر جرے ویلے گھر دے کم کار آپ کتے کر جرا گھر دا کم کاج وہ آپ کتا کر جرے ویلے رات کو سمے 33 دفعہ سبحان اللہ 33 دفعہ الحمدللہ تے 34 دفعہ اللہ اکبر اے پڑھ گدا کر۔ فرمایا این غلام تے باندھی وغیرہ کنوں اللہ ایدے وچ زیادہ تاثیر رکھے تیرے واسطے اے زیادہ بہتر ہے۔ اللہ دے نبی نے اپنی بیٹی کو خالی ولا چھوڑے ولا ہے نا جو دی گئی ہے اللہ دے نبی دے کول۔ فرمایا اے اللہ دے نبی امام الانبیاء تیرے میرے نبی محمد رسول اللہ نے اپنی دھی تے اپنی بیٹی کو خالی واپس بھیجے جو اے تو تسبیحات پڑھ۔ فرمایا اسائیں دنیا دے ہوتے چند ری واسطے آئے ہیں اللہ کو راضی کرن واسطے اللہ دی عبادت واسطے۔ فرمایا اسا رب کو راضی کرنے ہی دنیا دے ہوتے اسا عیش و عشرت تے آرام واسطے نہیں آئے۔ میری بیٹی ان دنیا دے تو ونجن دی دیر ہے اللہ قبر کو بھی جنت دا باغ بنا رسی، اللہ تے کو جنت دا داخلہ عطا فرماتے، اللہ تے کو عزت نصیب فرمائے سے۔ اچھا ہوں ایمان اللہ سو اگر اتنی کئی صحابی رسول میں خالی بھیج دے وے آج جی نبی خالی بھیجے سر تو والا مارکا کیا کھڑے آدھے ہوئے نا اگر ڈٹھو سے نبی دی دھی کو خالی والا چھوڑے سی جتا نبی خالی والا سی نبی واپس بھیجے سی نبی اے سمندہ میری بیٹی تیرے واسطے تسبیحات زیادیاں بہتر ہیں۔ بہرحال میری گال لمبی تھی ویسے حضرت ابو بکر صدیق سارے کو رضی اللہ تعالی عنہ فرمایا اے کھڑن تے رسی ہاتھ اندر جاتی گرن فرمایا میرے کو بدلا گین گین کیا گین گین بدلا گین گین حضرت عمر سے آ کر لگن صحیح آئے تو سا کیا پہ کرنے دے حضور حضرت ابو بکر صدیق فرمیدن کل قیامت والے نہیں اگر اللہ پوچھ کہ دوست والی دا جواب تا میں کو دے بنا پم سے فرمایا ہی میں کرو تو سا کو راضی کرو خوش کرتے ہی کوئی تو روانہ کرو۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اپنے نوکر دے غلام کو سڈیا فرمایا آ ایویں کر جرا میرا ذاتی اٹھ کڑے اے اٹھ بھی کو دے دے انہوں تے پلان بھی رکھیا ایک ستھرا کمبل بھی جرا میں صدیق اکبر دے کول ہے فرمایا او کمبل بھی کو دے دے تے 5000 درہم بھی کو دے دے۔ حضرت صدیق اکبر نے کو اے سامان دیتا اے جوان روان لگا آکھن لگا سیاں تسا تے میں کو بطور تنبیہ دے مارے وے تسا میں کو جرا ہے اے تنبیہ دی خاطر اے آہستہ رسی ماری آوے اندے میں تا قصور میرا ہا میں نہ وہاں جی میں توڑا حکم ہا جو اسا جے کو سڑے سنگو ہم سے تے میں جلدی کرتے آ گیا تو اندے میں قصور تا میرا ہا۔ حضرت ابو بکر صدیق فرمایا صدیق اون وقت تک این جگہ تو نہ سے جب تک تو اتو خوش تھی تے نہ ویسے فرمایا تو مسکراندہ ویسے تے صدیق تو چل سے ورنہ صدیق تو نہیں بن سکتا۔ اے محمد یار نبی دے غلام فرمایا امت کو ستاون واسطے نہیں آئے امت کو فرمایا امت دی مسکراہٹ دیکھن واسطے ہیں امت کو ستاون واسطے نہیں آئے امت واسطے انہیں دا وجود خیر بنتے آئے امت واسطے فرمایا بھلائی بنتے آئے۔ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرمایا اے او جوان ایک ریمار گھر دے اندر بیٹھن تے گھر والی آدھے صدیق اکبر ایمیں کرو کچھ نہ کچھ پیسے دو تے میں گھر دے اندر میرا دل چاندے وہ کافی سال دیگر سارے گھر دے اندر مٹھا نہیں پکیا سا مٹھا پکوں چاہ۔ صدیق اکبر فرمیدن بس میرے کو لیا کچھ ایسے جیڑی میں تنخواہ دے سکتا
فرمایا صدیق اکبر اسلامی حکومت دے فرمایا اسلامی سربراہ اون ملک دے امیر المومنین ملک دے وزیر اعظم دے صدر دی تنخواہ کیا آئی فرمایا اون دور دے اندر جڑا اے مزدوری کرن والے مزدور دی جتنا تنخواہ آئی حضرت ابو بکر صدیق نے اپنی تنخواہ اتنا بڑھائی آئی کتنا آج سارے حکمرانہ کو دیکھو عیش و عشرت دیا زندگیاں پہ گزرے دینا اللہ دی مخلوق تڑپ دی بھئیے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلفائے راشدین دا دور مثالی دور ہے فرمایا خلفائے راشدین دا دور مثالی دور ہے اے حقائق ہے نا یعنی امت دے سامنے علماء کرام بیان پہ فرمایا جڑی تنخواہ اون زمانے دے اندر اون دور دے اندر ایک مزدور دی ہے فرمایا جڑا مزدور محنت مزدوری کریں دا جڑا دیہاڑی دار مزدور ہا جتنا شام کو مزدور پیسے چاہتے ویندا ہا ملک دا صدر تے وزیر اعظم بھی گھر دے اندر اتنا پیسے چاہتے ویندا ہا میرے کو اتنا گنجائش کوئی نہیں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی گھر والی جیڑا راشن ملدا جڑی تنخواہ وغیرہ مقرر رہی ملدی ہے انہیں جو تھوڑا تھوڑا حصہ بچیں جگیاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی گھر والی فرمایا ایک دیوار گھر دے اندر روٹی بھی پکی ہے معمول دے مطابق نال مٹھا بھی پکتے ہیں تے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرمیندے نا اپنی گھر والی کو دسا ایک دعایا ہے سیاں میں تھوڑا تھوڑا کھنجے دی گئیاں پونجی رکھیں دی گئیاں پیسے کٹے دی گئے نج میرا دل چاندہ میں تواڈے واسطے حلوے دا انتظام چا کراں تواڈے واسطے میٹھے دا انتظام چا کراں لوگو امیر المومنین حضرت ابو بکر صدیق فرمایا جڑا 9 لاکھ مربع میل دا مالک ہے گھر والی کو پتہ ہے جو فرمایا مختصر کھانا ہے کم دن مختصر روٹی کم دینا فرمایا تواڈے واسطے میں انتظام کیتے میں صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ لوگو صدیق ہی میں صدیق نہیں بنیا فرمایا کل جرے ویلے مسند دے ہوتے بیٹن صدیق اکبر نے اعلان کیتے فرمایا او راشن دیون والے ہو تنخواہ وغیرہ دیون والے ہو اتنا میں صدیق دے حصے وچوں اتنا درہم تے دینار گھٹ کر دو ہی دے بغیر صدیق دا گھر چل سکدے صدیق دا گزارا تھی سکدے فرمایا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ جڑے ویلے آخری وقت تے فرمایا ایویں اے وصیت پہ نصیحت وصیت پہ کرنے تو میں کو میرے پرانے جڑے کپڑے ہیں نا یہ پرانے کپڑے دے اندر کفن دے تے میں کو قبر دے اندر شما چھڑائے اے نواں کپڑا مدینے دے یتیم واسطے کام آوے سے نواں کپڑا مدینے دے مسکین دے کام آوے سے غریب دے کام آوے سے فرمایا کوئی بیوہ دے کام آوے سے کوئی فرمایا اے عورت دا بوچھن بن پو سے دوپٹہ بن پو سے فرمایا اے اللہ دی مخلوق دو تے خرچ کر دیوائے میں کو پرانے کپڑے دے اندر پرانا کفن دے تے میں کو نبی دے روزے وچ سما چھڑائے میں کو اللہ دا مہمان بنا چھڑائے میرا اللہ میں نے تے رحمت تا کرے سی آکھو جا سبحان اللہ میں اپنی گال 2-3 منٹ دے اندر مکاوا ایک واقعہ میں کو یاد آ گئی جائے حضرت ابو بکر صدیق نبی دے یاراں دی توہین کی دیئے اللہ نے ان کو دنیا دے اندر بھی ذلیل کیتے تھے آخرت دے اندر بھی ذلیل کیتے علماء نے کتابیں دے اندر کافی واقعات لکھے ایک واقعہ 2 منٹ دے اندر سناتے اپنی گال مکاوا فرمایا مدینہ طیبہ دی سرزمین ہے ایک شخص آدھے اشورے دے دیواران محرم الحرام دے دیواران تے میں جڑا نا انہیں چل دیا کچھ لوگ جمع تے بیٹھے آن جنہیں دے دل دے اندر بغض صدیق میں انہوں کو بنتے ہیں کہ یار گار سنو اے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی محبت دے اندر کوئی بندہ ہے جڑا میں کو روٹی کھواوے او بندے جڑے جمع تھے بیٹھے ہیں انہوں نے جو ایک بندہ میں کو گھنتے فرمایا چل دیا اپنا جتنا ہوں گھر ہا مکان وغیرہ اپنے مکان دوتے گھن گیا ان بندے نے 2-4 بے بندے سارے تے میں کو مارن شروع کیتا اتنا ماریا فرمایا ہوں اپنے وسو میں کو مارتے سٹ دیتا میری زبان کٹی زبان کٹ دے زبان بہر چاہ سٹی تے میں کو آکھن لگا جن دی محبت دے اندر اے سوال ودا کرے نہیں جن دی محبت دا اظہار ودا کرے نہیں ونجو کو آکھن تے کوئی زبان واپس کر دے
آدھے میں کو ہوش آئے میں اتو چل دیاں نبی دے روزے پاک جو تے آیا مسجد نبوی دے اندر آیا فرمایا یہ خون و خون اب میں ساری رات روندہ رہ گیا روندے میں کو نبی دے شہر تے نبی دی مسجد تے نبی دے روزے دے قریب میں کو نیندر آ گیا کو جا سبحان اللہ آدھے میں کو نیندر رہی ہے میں خواب دے اندر دہدا پیا جو میری زبان صحیح تھی گئی ہے آدھے وال میری آنکھ کھلی ہے مریٹھے بھی میری زبان صحیح ہے آدھے وال میں گھر چلا گیا بیا عشورہ 2 سال دے بعد ولا آیا کچھ لوگ بیٹھے ہیں میں چلیا میں کہ صدیق دی محبت وچ کوئی ہے جرہ میں کو کھانا کھواوے آدھے ایک بندہ میں کو گھین کے چل دیا اپنے مکان دے اندر گھین کے میرے واسطے روٹی دا انتظام کیتے کھانے دا انتظام کیتے تھی آدھے میری بڑی خدمت کیتے تھی میں ڈٹھے گھر دے اندر ایک سوار بدھا ہویا ایک کمرے دے اندر بند کیتی کھڑے ہیں ایک روٹی پانی دا انتظام تھی دیندہ میں کہ سوار کیوں بدھی کھڑے ہوئے وہ آکھن لگے یار صحیح پوچھ دیتا ہے سوار نہیں میرا ابا ہے پچھلے سال انہیں کو ایک بندہ آیا وہ آکھا صدیق دی محبت دے اندر میں کو روٹی کھواوے کوئی آکھن لگے میرا ابا کو ماریا آس کٹیا دنی زبان کٹ چھوڑے آسی فرمایا جی میں وہ بندہ اتو روتے کہ اللہ نے میرے ابے کو سوار دی شکل بڑا چھوڑے میں تو کو کتاب دکھا سکتا ہوں یہ حقائق ہے یہی میں سنی گال نہیں فرمایا سنت نالے کتاباں لکھیاں گئن فرمایا وہ بندہ آکھن لگے جو اللہ نے میرے ابے کو سور بنا چھوڑے صدیق دے بغض دی وجہ کرتے آکھن لگے وال صحیح کچھ دی تا وہ بندہ تا میں پچھلے سال میں آیا ہمیں تے میں کو جرا نا انہیں ماریا بھی ہاں میری زبان بھی کٹی اللہ نے فرمایا میری زبان بھی ولا دیتی ہے اللہ نے میں کو ولا وہ اللہ دی دھرتی دوتے میں چلتا پھرتا ہوتا میرے دل دے اندر صدیق دی محبت موجود ہے لیکن جائے صدیق دے نال بغض رکھے اور میں تو کتاب لکھاوا کتاب دنائے خلفائے راشدین ان دے اندر این طرح دے کوئی واقعات لکھے کرن جیرے لوگاں نے صحابہ دی توہین کی دیئے جیرے لوگاں نے نبی دے یاروں دی توہین کی دیئے جیرے لوگاں نے پیغمبر رسول دے شاگردان دی توہین کی دیئے جیرے لوگاں نے نبی دے سنگتے دے ساتھیوں دی توہین کی دیئے کہیں دی قبر دے اندر شکل سوار دی بن گئی ہے کہیں دی شکل کتے دی بن گئی ہے کوئی دنیا دے اتوں سسکتے گئے فرمایا آؤ اللہ نال بھی محبت کرو اللہ دے نبی دے نال بھی محبت رکھو نبی دی آل نال بھی محبت رکھو نبی دے اصحاب نال بھی محبت رکھو نبی دے گھرانے نال بھی محبت رکھ نبی دے یارانے نال محبت رکھ اللہ دنیا بھی آباد کرے سی آخرت بھی آباد کرے سی دعا ہے اللہ تو آپ کو میں کو عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ سنتا پڑھ